مہمان نوں دعوت دیساں۔ تہاڈی تاڑیاں دی گونج وچ تشریف لیاسن جناب میرے چانجلے شاگرد محسن رضا کیف صاحب، محسن رضا کیف صاحب۔ السلام علیکم تمام شعراء کرام اور محفل حاضرین نوں۔ بندہ ناچیز محسن رضا کیف دی طرفوں السلام علیکم۔ اور میں بہت مشکور ہاں استاد ضیغم شاہ دا کہ انہاں اس محفل وچ صحیح کہ میں منیا اے اس مولا نوں جیہڑا علم دے شہر دا در اے۔ جیہدا بنیا نوکر پنجتن دا، گیا سید دا بیڑا تر اے۔ میری زبان تے ورد ولایت دا، نہیں کیف نوں کسے دا ڈر اے۔ جیندے صدقے دے وچ دے چھوڑے رب سخی شہباز نوں پر اے۔ کہ شالا خوشیاں یار نصیب ہووس، دکھ درد توں رہے آزاد اے۔ جھولی چا کے کیف دعائیں دینا، رکھے رب سائیں اونوں دلشاد اے۔ تے مینوں اپنے قدماں چ جا دے کے کیتا ہے سو ہن آباد اے۔ جینوں جگ تے دنیا جاندی اے، میرا ضیغم شاہ استاد اے۔ کہ دلا گزرے وقت نوں یاد نہ کر، ڈکھ ویندن زخم جگر دے۔ کیڈا پاگل کیتا ای کیف دا دل، بھلا چھوڑے نی چیتے گھر دے۔ بندے قیمتی سنگتاں چھوڑ کے وی پچھے پا ویندن چن زر دے۔ ایہہ سوچ کے کیف توں چپ کر ونج، چنگے سجن کئی ہوندن ہر دے۔ دلا گزرے وقت نوں یاد نہ کر، ڈکھ ویندن زخم جگر دے۔ کیڈا پاگل کیتا ای کیف دا دل، بھلا چھوڑے نی چیتے گھر دے۔ بندے قیمتی سنگتاں چھوڑ کے وی پچھے پا ویندن چن زر دے۔ ایہہ سوچ کے کیف توں چپ کر ونج، چنگے سجن کئی ہوندن ہر دے۔ اسے گل دی، شاہ جی، اسے گل دی سمجھ نہیں کیف آئی اے، بندے سانگے کیویں گھڑ لیندن۔ جینوں کدی وی پورا کر نہیں سکدے، اوہ منہ چوں گل کڈھ لیندن۔ انجے منہ نال چھولے بھن بھن کے ہک منٹ اچ کر ڈھڈ لیندن۔ جاں ساری عمر وچ چھاں کیتی، اس شجر دی جڑ وڈھ لیندن۔ اسے گل دی، میرے استاد محترم دا حکم، اسے گل دی سمجھ نہیں کیف آئی اے، بندے سانگے کیویں گھڑ لیندن۔ جینوں کدی وی پورا کر نہیں سکدے، اوہ منہ چوں گل کڈھ لیندے۔ انجے منہ نال چھولے بھن بھن تے ہک منٹ اچ کر ڈھڈ لیندن، جاں ساری عمر اوہ چھاں کیتی، اس شجر دی جڑ وڈھ لیندن۔ کہ میں ویکھیا اکثر اج کل وچ، استاد جی، سانگے رکھدن مطلب تائیں بیلی۔ او بنا غرض دے کوئی کہندا ہی نہیں، سارے ہوندن غرض تے سائیں بیلی۔ قدم مخلص پاندے توتاں تے، آ کیف اڈیندن لائیں بیلی۔ کئی ایہو جئے نمک حرام ہوندن، لا ویندن گھر نوں بھائیں بیلی۔ کہ کیڈا کملا کیف توں جس دی خاطر رہیا رلدا سنیاں راہ تے۔ اکھیں ویہدیاں سجن شریکاں دی، او تاں سائیں پیا ونج کے بانہہ تے۔ رمضان گگڑانا۔ اکھیں ویہدیاں سجن شریکاں دی، او تاں سائیں پیا ونج کے بانہہ تے۔ اسے بندے بھریا تینوں سٹ نہیں گھتیا۔ فوٹو جیندے رکھ سمنا ہاں تے۔ اوئے اج ہر بندہ لٹن دی نیت رکھیندا ای، اے رسم عام جہاں تے۔ کہ تیرے کسے وی حکم دی نافرمانی ہووے کدی میں کیف جے کیتی۔ او لتھے ابھرے سجن نماز وفا دی، چپ کر کے ودیوم نیتی۔ تینوں وت وی یار جنائی کائی نہ، تن اپنے آپ تے بیتی۔ او تنگ آ کے تیری بے رخیاں توں ہے آخر زہر چا پیتی۔ کہ تہاڈی ٹیک تے زندگی نبھدی پئی اے، او اللہ واسطے سکھ کھسیا ای نہیں۔ اوئے آکھے لگ کے یار شریکاں دے میرے بݨے ہوئے بھرم ونڄائے نہیں۔ استاد جی، ادھ ماݨوں کیف آں پہلے توں، او تساں دل لائیاں کریائے نہیں۔ او متاں آ کے ہیٹھ دبی جاواں، میں اتھے ظلم دی کدھ سٹیائے نہیں۔ اساں کدے کوئی تہانوں بھلدے پئے آں، انج دے نہیں ذہن تے بھارے۔ او کجھ ݙینہاں دی ڳل اے، صبر چا کر، دیساں نانگ جدائی دے مارے۔ تے اللہ کرم کریسی وس پمساں، رُناں نہ کر زارو زارے۔ اللہ کرم کریسی وس پمساں، رُناں نہ کر زارو زارے۔ رکھیں قائم ضمیر تے تھڑکیں نہیں، نہ کیف ݙیواویں ہارے۔ کاشف عارف صاحب، دو بندے لڑ پئے، ہک رُس کے بھگ گیا، دوآ بیمار ہو گیا۔ توجہ۔ جیہڑا بیمار ہو گیا، قاصد نوں سد تے آہدا، یار ہک کم کر۔ آہدا، کیہڑا؟ انہوں آکھیا کہ اللہ واسطے، انہوں جا کیا گل کریں، اللہ واسطے سجن غریباں دا کر ونجے ہا یار رسائی اے۔ او تیرے ہجر اچ رو رو مک گئی اے، میری اکھیں دی کیف بینائی اے۔ اللہ دتہ فہیم صاحب، کہ طبیب وی تھک پئے مینوں ݙیکھ ݙیکھ کے، کیتا بھور نہ اثر دوائی اے۔ کدے گئے نی بیلی بچپن دے، مہݨے دیندی ڈھیر خدائی اے۔ اس آکھیا، اچھا، میں ہن خدائی مہݨے دیندی پئی، ٹر پیا۔ او جیلے بیمار دے کول آئے، بیمار نوں ویکھ کے آہدا، چلو شکر اے کیف بیمار دے کولوں تساں لائے تشریف تاں آندی۔ او ہن سارے نسخے فیل ہو گئے، بھاویں مار کے کھادی ہم چاندی۔ احسان کیتا ای میں اجڑے تے، ہائی زندگی مکدی جاندی۔ اللہ واسطے میتھوں دور نہ جاویں، دکھ ہور نوں جند میری ساہندی۔ اس آکھیا، نہیں جند ساہندی۔ سائیں آکھیا، قدمی ڈھہہ پیا۔ او آہدا کہ رہساں کول جناب دے زندگی بھر، میرا وعدہ سمجھ قرآن اے۔ نہ ہسڑیا کر میرا کیف محسن، تیتھوں وار چھڑیساں جان اے۔ اوئے اللہ پاک نوں بھانی انشاءاللہ، تیری بݨساں آپ پہچان اے۔ پیا ملک وی تیری ریس کریسی، انج یار ودھیساں شان اے۔